مہمان آ رہے، اچانک ای کال آئی کہ نا اسی تہاڈے گھر دے لاگے ای آئے ہوئے آں تے اسی کسے دے رشتے داراں دے، تے اودھروں سدھے نا تہاڈے کول آواں گے۔ واسطے چھوڑ تاں سہی، مینوں رکھ لین دے۔ ایہہ انڈے ٹٹ جانے، انڈے ٹٹ جانے، انڈے پھڑ۔ ہاں، ٹھیک ہو گیا۔ ایہہ نمکو ہو گئی۔ اچھا۔ تے ایہہ باقی کھان پین دا سامان، ٹھیک ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ الحمدللہ جی، اگ تے میں بال لئی، ہن پانی گرم کر کے نا آٹا میں گن لیندی آں تے اونی دیر دے وچ نا عمران دا تہانوں پتہ کہ اک دن چھڈ کے نا دوسرے دن اسی نا جیہڑی گھر دی صفائی کری دی آ تے اج دھند وی تھوڑی نا گھٹ آ تے اس کر کے صفائی جیہڑی نا اچھے نال ہو گئی اے۔ اک دن اک دن چھڈ کے صفائی کری دی نا تاں فیر اچھا ہو جاندا، نالے مٹی تے ساری اپنی ایداں ای نکلی جاندی صفائی دے نال۔ اوہ جیہڑے سامنے تہانوں گلی تھاں نظر آ رہی اے نا، اوتھے کلر ہو جاندا وا تے فیر جدوں جھاڑو لائی دا تے واہوا ساری مٹی نکلدی اے کڑاہیاں بھر کے۔ ادھر نالے تریل دا پانی وی دیکھو توے دے اپر کداں جمیا ہویا۔ تے ادھرلی سائیڈ تے ہن صفائی رہ گئی، بس تھوڑا جیہا تھاں رہ گیا۔ جتھے مٹی اکٹھی کیتی اوتھے کر کے تے صفائی ہو گئی ساڈی۔ تے آٹا گن کے تے اس توں بعد جیہڑا نا ناشتہ انشاءاللہ مل کے بناواں گے۔ کپڑے دھون لگی؟ مشین لا رہی ہے، کپڑے دیکھو، آہ وی ہو گئے، آہ وی تے جیہڑے آپاں چینج کرنے اوہ وی کر۔ تے روٹی شوٹی تے پہلے پکا لئیے۔ نہیں، روٹی بناواں گے نا، کیونکہ لیڈ اودھر ای استعمال ہونی ہے۔ ہاں۔ لیڈ فیر ناشتہ توں بعد لیڈ ادھر کر لواں گے۔ چلو۔ السلام علیکم امی جان۔ وعلیکم السلام۔ اگ تہاڈے واسطے میں بالی تے جا کے سیکو۔ لو جی، میرا اینا حصہ رہ گیا جے جھاڑو پھیرن والا۔ کچھ کچرا ساڈا آہ پیا وا۔ آہ والا دیکھو کنا کلر دیوار دے نالوں۔ مقدس، توں آٹا شاٹا فیر گن لا، میں وی فیر ویہلا ہو گیا تے فیر ناشتہ بنائیے، ہیں؟ آٹا گن لیا۔ کیونکہ اج کم بہت کرن والے نیں۔ آٹا گن لیا۔ گن لیا آٹا؟ ہاں جی۔ منٹ ای لایا ویسے، بڑی سپیڈ ہے۔ گن لیا۔ گن لیا سو میرا خیال ہے۔ الحمدللہ جی، کھانا شانا کھا لیا وا تے ہن اسی سوچ رہے آں کہ جیہڑی اے چھت جیہڑی نا اسی وڈی لے کے آئے آں تے جدوں اسی پیمائش کیتی ہے تے 5 فٹ تے 3 انچ دی ہے تے ہن ایہہ 6 بائی 6 دی۔ ایہہ 6 بائی 6 دی ہے، لیکن مینوں پہلے پتہ نہیں سی بھئی 5 بائی 6 دی وی لبھ جاندی ہے۔ ایہہ 6 بائی 6 دی ہے۔ ہن ایہہ واپس کر کے تے 5 بائی 6 دی لے کے آؤنے آں۔ نالے، ہاں؟ نہیں، ایہہ بڑی ہے نا، تے ایہہ ایتھے رہوے گی تے جیہڑا پلر ہے نا، اوہ کلاک لگا ہے، اوہ وی نظر آئے گا نا۔ اور نالے بھین بھراواں نے کمنٹ وی کیتا کہ جیہڑا کافی بھیناں نے کمنٹ کیتا کہ ایہہ جیہڑا نیلا حصہ جی، ایہہ باہر ہونا چاہیدا ہے۔ ایہہ نہیں تاں خراب ہو جانا۔ ہاں۔ ماشاءاللہ جی، الحمدللہ دھپ وی نکل آئی ہیگی، شکر الحمدللہ، کیونکہ صبح صبح بہت دھند سی تے ٹھنڈ سی۔ نیلا باجی ساڈی نے دیکھیا تے اوہناں وی کہیا کہ بھائی، ایہہ چھت دا حصہ باہر کرو نیلے کلر دا، تسی اندر کیتا۔ تے امی وی ہن کہہ رہے نیں کہ ایہہ باہر ای کرنا چاہیدا، نیلا کلر باہر کرنا ہے نا۔ ہاں۔ ایہہ ہتھ کیوں جوڑ رہے ہو؟ اللہ اگوں۔ اللہ اگوں کیوں جوڑ رہے ہو؟ کیوں جوڑ رہے ہیں بھئی، دھپ کڈھ۔ اچھا، اللہ اگے دھپ واسطے ہتھ جوڑے ہیں۔ ہاں۔ تے دھپ وی نکل رہی، تسی سویر دی دعاواں منگ رہے سی، اللہ نے سن لئی۔ میں ساری دیہاڑی میں اٹھی گئی ہاں تے بھئی ستی پئی ہاں تے دعا ای منگی، اللہ سائیاں دھپ کڈھ ساڈی تاں۔ دراصل ماں نے اج نہاؤنا۔ نہانا، ترلے کیتے ہیں۔ اچھا۔ ہن دھپ کڈھی رکھی۔ چلو۔ کڈھی نا۔ انشاءاللہ نکلی رہوے گی۔ تسی چھیتی چھیتی نال ہو، شام نوں نہ وڑیا جے۔ اللہ سائیاں رحم کریں۔ الحمدللہ جی، چھکاں اسی کھول لیاں دونوں۔ اک آہ پئی ہے چھوٹی تے بڑی جیہڑی اوہ آہ پئی ہے، ایہہ اسی چینج کراں گے۔ تے کچن دے وچ میں کہیا سل صفائی نہیں سی کیتی تے ہن کھانا شانا کھادا تے پانی چھڑک دتا، میں کہیا صفائی کر دینا۔ تے مقدس نوں کسے ساڈی سسٹر دی، سبسکرائبر، اوہناں دی کال آئی تے اوہناں نال گل کر رہی ہے تے تھوڑا خشک ہو جاندا تے فیر صفائی سفوئی کر کے تے فیر اندر اگ بالدے آں۔ چولہے دے وچوں میں پہلے والی اگ ساری کڈھ دتی ہے، کیونکہ فیر پنکھا ہوا نہیں دیندا، زیادہ اگ ہو جاوے تے فیر اوہ اگ چھیتی جلدی نہیں صحیح طریقے نال۔ ایہناں توں بعد نا فیر اسی اندر صفائی کر دئی دی ہے تاکہ صاف ستھرا ہو جاوے۔ تے ہن سامان جیہڑا نا ایہہ اندر صاف کر کے، ڈسٹنگ کر کے تے رکھ داں گے۔ ایہناں تے پھیر دتا کپڑا، میں اندر رکھ دیاں۔ ہاں جی، سارے صاف ہو گئے۔ اندر کچن دی وی ڈسٹنگ کر۔ جھاڑو، دوسرا جھاڑو کہہ رہیا ہاں، چولہا رکھ دیاں اندر؟ ہاں جی۔ اگ اگ بال لا توں۔ دھپ ماشاءاللہ نکلی ہوئی تے امی جان نہا رہے نیں تے مقدس اگ بال ایتھے بہہ کے، امی نے نہا کے نکلنا نا تے اوہنے کہنا اگ، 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 فیر پریشانی بنے، ٹھیک ہے؟ امی اتنی چھیتی نہیں نکلدے، بے فکر ہوئی۔ اچھا مقدس، میں فیر چلیا ہاں چٹائی، چک لے کے۔ دونے لا دتیاں۔ ایہنوں سدھی کر کے لانا، نیلی سائیڈ باہر نوں لانی اے، تے اس واسطے میں دونوں لا دتیاں۔ آہ بدل لواں گے، آہ بعد چ سدھی کر کے لا لواں گے۔ چھک تاں جی میں چینج کرن واسطے دے دتی، تے میرا ارادہ بن رہیا بھئی جیہڑے کوئی پیسے بچن گے نا، کیونکہ چھوٹی لینی، اوہدے اس جگہ تے کوئی چھابا چھوبا لے لئیے، یا آہ لے لواں تے یا آہ لے لواں کوئی، چلو کنوں وغیرہ رکھن نوں پیارا لگدا اے۔ پچھدے آں کنے کو بچدے پیسے۔ لے جی، ایہہ 5 ضرب 6 لکھیا۔ کنے بچدے پیسے؟ کنے؟ 225۔ تے آہ کنے دا چھابا، آہ والا؟ ایہہ ہے کنے دا؟ ایہہ ہیگی آ اپنے 200 روپے۔ اچھا، ایہہ وی 200 دا تے آہ چھابا وی 200 دا ہے؟ ایہہ وی 200 دی ہے۔ آہ ارلیاں والیاں پئیاں وا، ایہہ 150 روپے دی ہے۔ اچھا، چلو فیر ایہناں چوں لے لینے آں۔ آہ اک چھابا کر دیو فیر، ہیں؟ آہ اک چھابا دے دیو۔ اک ہوندی نا سافٹ تیلی، نرم تیلی، اوہ دئیں، لمبا دئیں اور تھوڑا جیہا بھارا کر۔ ہاں، بھارا ایہہ۔ نہیں، نرم۔ نہیں، دیکھو ماڑے تھوڑا، ہاں، ٹھیک ہو گیا، لیکن تھوڑا وزنی کر دے نا۔ وزن اینا ہونا نہیں، کیونکہ جنا وزن آ نا، جنا آپاں ایتھوں بھارا کرنا، ہاں۔ سمبرن لگے باہروں تھکنا۔ السلام علیکم۔ لو جی، آہ چھک آ گئی 5 بائی 6 دی، ٹھیک ہو گیا۔ نال مقدس میں آہ اک جھاڑو لے کے آیا۔ پہلے میں لیا سی چھابا روٹیاں والا، فیر میں کہیا یار جھاڑو تاں میں پھیرنا آں گا، پر میرا دوئے جھاڑو نال لک ٹٹ جاندا، اس واسطے میں کہیا ہن آہ لے ہی لواں، کیونکہ اوہ چھوٹا ہو گیا پھیر پھیر کے۔ آ جا مقدس، ایہہ لا لئیے تے فیر میں جا کے شکر دا پتہ کرنا۔ اوہ پرلی کرسی چکی لیا۔ لو جی، اسی ہن ایہنوں لگانے آں تے فیر تہاڈے نال شیئر کردے آں۔ انشاءاللہ پہلے نالوں خوبصورت لگے گی۔ ساڈے بھین بھراواں نے سانوں نا اچھا مشورہ دتا وا کہ نا جیہڑی چھک دے نیلا کلر سی، اوہ اسی باہرلی سائیڈ تے کر دتا وا۔ تے چھک پچھلی واری نا اسی غلطی کیتی، اوہنوں بڑی لیاندی سی، اس کر کے ہن چینج کر کے تے چھوٹی لا دتی ہے۔ تے اک جیہڑی ہن ایدھر کچن دے وچ نا سانوں کم شم وا، اس کر کے آہ والی جیہڑی نا پتل اسی ایہدی بنھ دتی ہے۔ تے رات نوں جدوں ٹھنڈ ہوئے گی، فیر کھول داں گے۔ ماشاءاللہ جی، الحمدللہ، اللہ پاک دی رحمت آ رہی ہے، مہمان آ رہے۔ اچانک ہی کال آئی کہ نا اسی تہاڈے گھر دے لاگے ہی آئے ہوئے آں تے کسے دے رشتے داراں دے، تے اودھروں سدھے نا تہاڈے کول آواں گے۔ ہن دیکھاں گے کہ اوہ رابطہ کرن گے، فیر اوہناں نوں گھر دا دساں گے۔ تے جنی تک مہمان نہیں آندے، اونی دیر تک نا اپنا گھر دے جیہڑے چھوٹے موٹے کم اوہ ختم کر لینے آں، فیر مہماناں دے کول بیٹھاں گے، گپ شپ لگاواں گے اور تہاڈے نال وی انشاءاللہ شیئر کراں گے۔ تے گھڑی جیہڑی ہے نا، اسی اس ٹائم جیہڑا ایتھے لگا دتا وا، کیونکہ ٹائم پیس اودھر لگا ہویا سی تے اودھر شیٹ لگ گئی نا، اس کر کے تے فیر سانوں لاہونا پے گیا۔ تے رات نوں اسی ایہنوں لاہ کے رکھ لیا کراں گے۔ اج اماں جی نا نہان چلے گئے، اس کر کے نا میرے کپڑے وی اج رہ گئے دھون والے، تے اس کر کے ہن صبح نوں میں مشین فرسٹ ٹائم لگاؤں گی۔ الحمدللہ جی، اگ ساڈی بل گئی۔ ہاں جی، ہن کی ہو رہیا؟ ادھر؟ ہاں۔ مہماناں دا کھانے دا انتظام۔ کھانے دا انتظام کر رہے؟ ماشاءاللہ جی۔ ہاں جی، کیہڑے چاول بنا رہی ہیں؟ نمکین چاول بنانے تے ایہدے وچ میں سالن تیار کرنا۔ گڈ ہو گیا۔ سب مہماناں نے تے سب توں پہلے جیہڑا نا چاولاں والا کم کر لیا۔ آہ لکڑ ہن بلے گی تے اتے رکھے گی کچھ؟ لکڑ تے میں بڑی وڈی پا تی وچ۔ اچھا۔ نالے اس طرح کرنے آں کہ جا کے میں انڈے پھڑ لیانا ہے، کیونکہ سردی ہونی ہے، بچے نال ہونے آ۔ ٹھیک۔ ٹھیک ہے نا؟ تے کوئی نمکو وغیرہ جو وی معاملات ہیگے، اوہ میں تھوڑا بہت جو وی ہے جا کے لے آنا ہے۔ ٹھیک۔ السلام علیکم۔ ماشاءاللہ جی، اگ بالی مقدس، ٹھنڈ وی بڑی ہو گئی ہے۔ تے ایہہ سامان مہماناں واسطے، چھوڑ تے سہی، مینوں رکھ لین دے۔ ایہہ انڈے ٹٹ جانے، انڈے ٹٹ جانے، انڈے پھڑ۔ ہاں، ٹھیک ہو گیا۔ ایہہ نمکو ہو گئی۔ اچھا۔ تے ایہہ باقی کھان پین دا سامان ٹھیک ہو گیا۔ ٹھیک۔ تے چاولاں نوں کنی کو دیر ہے؟ کنی کو دیر لگو گی؟ ادھا پونا گھنٹہ لگ جاؤ۔ اینی میں فاسٹ نہیں ہے۔ او یار، اگ تے کرنے، ویسے پچھ رہیا ٹائم کنا کو لا جاؤ۔ ہن میں رکھیا، ہلے تے گوشت گلیا نہیں ہیگا، گوشت گلے گا، مصالحے گلن گے، فیر بھونی لگو۔ کنی کو دیر لگو یار؟ 5 دن لگن گے، 20 دن لگن گے؟ ہن کی پتہ، ٹائم دے حساب نال ہن آپاں انڈے یار، تینوں اندازہ نہیں ہیگا بھئی بندہ کنی دیر وچ گوشت گل جاندا۔ میری گل سنو، ہن آپاں انڈے ابلنے رکھ دئیے۔ تیرے نال تاں مقدس گل کرنی فضول ہے، یقین کر جا۔ ابھی دسو ہن جے انڈے ابلنے رکھ دتے، نہیں۔ فیر نہیں نا بننے چاول۔ میں ادھا پونا گھنٹہ لگ جائے گا۔ پکی گل ہے؟ پکی گل۔ چلو جی، مقدس نے مینوں آہ برتن دتے تے انہاں نوں ہن پانی مار لئیے۔ لے وچ کولیاں وی ہیگیاں۔ برتن دھو کے میں الٹ کر دتے تاکہ خشک ہو جان۔ برتن میں دھو دتے، پلیٹاں نوں، اوہ سارے نوں مار، جیہڑے توں دتے سی برتن سارے دھوتے گئے۔ ہور پلیٹاں چک دے کیہڑیاں۔ آہ ادھر ہن پانی بوائل ہو رہیا۔ لو جی بھائی، ماشاءاللہ مہماناں دی کال وی آ گئی اے جی سانوں۔ وعلیکم السلام۔ تے میں نا بھائی جان معذرت کرنا کہ میرے کول آئے ہاں۔ اچھا، اچھا۔ اوہناں نے سانوں نا مجبور کر لیا جی کہ ذرا رکن تے۔ اچھا، اچھا۔ کہندے نیں کہ رات ہو گئی، نھیرا پے گیا تے اسی نا تہانوں جان نہیں دینا۔ تے سردی دا موسم اے، دھند وی پے جانی اے۔ ہاں۔ انشاءاللہ دن چڑھے گا نا تے اسی تہاڈے کولے ہوواں گے، پوری فیملی تہاڈے کولے ہوواں گے۔ ساڈی نوں وی کہیو جے تے انشاءاللہ صبح اسی 1 گھنٹہ وی بے شک آئے نا، آواں گے ضرور تہاڈے کولے۔ جی، اچانک ایہناں مہماناں دی کال آئی سی تے وی اسی آ رہے ہاں، تے ہن اچانک کال آئی اے کہ اوہناں نے معذرت کرتی اے کہ اسی نا وی ہن نہیں آ سکدے ہیگے تے لیٹ وی کافی ہو گئے آں۔ تے انشاءاللہ نا صبح ملاقات ہوئے گی تے تہاڈے نال وی انشاءاللہ شیئر کراں گے۔ انتظام اسی جلدی جلدی دے وچ سارا کر لیا سیگا تے اسی چاول کھانا جیہڑا سی اس لئی لیٹ کیتا سی کہ چلو نا مہمان آن گے نا تے کھانا شانا تازہ پکیا ہوئے گا، گرم گرم ناشتہ کھانا کھان۔ ماشاءاللہ جی، چاول وی ساڈے بن گئے۔ بن نہیں گئے، بنن والے بس۔ بس ہن دم دم ہی دینا آپاں چاول پا کے، زیادہ تاں 20 کو منٹ لگنے۔ ہاں جی، اینے کو دیر۔ ہاں، مہماناں دے حصے دے چاول جی ہن اسی کھاواں گے۔ ہیں، ایداں ہی اے نا، امی کھائے گی، مقدس کھائے گی، تے میں تاں فیر کھانے ہی کھانے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے، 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 ہائے۔ ماشاءاللہ جی، میری بھیناں دی بالکل سچی گل سی کہ بھائی نیلی سائیڈ باہر کرو، خوبصورت لگے گی۔ بہت شکریہ نیلا باجی اور باقی میری بھیناں۔ تے ایدھر جی کپن لگا اے دم، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کنڈی؟ لو جی، ہن آہ کنڈی جیہڑی اے نا، ایہہ چکیے۔ ایہہ لا، ہور تے کوئی شے نہیں نا دینی ہن۔ اوپر۔ بس۔ بس صحیح۔ اوپر تینوں بٹھا دئیے؟ چلھا ہی پس جانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اج صحیح جیہڑا نا چٹے پلاؤ بنے۔ او واقعی اوئے، ماشاءاللہ۔ ایہدا مطلب اے مہماناں دے ناں تے توں چاول چنگے بنا لینی ایں۔ میں اج نویں طریقے نال، میں پہلی واری ایداں بنائے۔ اچھا۔ میں جدوں بنان دی کوشش کردی ہاں، دوسرے مصالحے پا دیندی، میں ایتکی مصالحے زیادہ پائے۔ کی کی پایا؟ ایہہ میں کیونکہ چاولاں the colour جیہڑا اے نا جی، لال مرچاں نہیں پائیاں اج۔ میں سفید مرچ پائی اے تے نمک، زیرہ۔ اک سانوں دھواں نہیں ساہ لین دے رہیا۔ بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات اے۔ آلو، ٹماٹر، مٹر۔ آ جاؤ جی، کنے کنے چاول کھانے، اسی تاں کھان لگے ہاں جی، بسم اللہ کرن لگے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، مزیدار چاول بنے۔ اس دے نال جی اج دے ولاگ دا ایتھے ہی اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ دی امان۔